حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو ملن واسطے آ رہے ہیں تے چل دے حضرت ابراہیم علیہ السلام مکہ معظمہ دی سرزمین تے پہنچ گئے تے پوچھ دے نا اپنے بیٹے اسماعیل دے دروازے تے پہنچ گئے تے جا کے آواز دیتی اسماعیل او میرے بیٹے اسماعیل تے حضرت اسماعیل کر نہیں سن باہر شکار تے گئے ہوئے سن تے بیوی باہر نکلی اسماعیل دی آمدی بزرگو تسی کون جے تے کنوں ملنا جے حضرت ابراہیم علیہ السلام آندے نے بیٹی میں اسماعیل ملنا چاہنا وا بیوی کہن لگی اسماعیل تے باہر گیا ہویا ہے ابراہیم علیہ السلام آندے نے بیٹی میں نو اے تے دسنا تو آڈے کر دے حالات کے نپ دے چل دے پینے بیوی پتہ کی آمدی